میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں اولاد پہل پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں اعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال النبي صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى يبعث بھئی کو بند کرو انہیں سادہ چلاؤ ثلاثون کذابون دجالون كلهم يزعم أنه نبي أنا خاتم النبيين لا نبي بعدي وقال النبي صلى الله عليه وسلم إن لي أسماء أنا محمد وأنا أحمد وأنا الماهي يمحو الله بي الكفر وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَى قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ وَأَنَا الْعَاقِبُ لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا
قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے. صاحب اور ساتھیو، جماعت دے جید علماء اور خطابہ دے خطابات نو تساں احباب نے سماعت فرمایا ہے. سب علماء دا بیان کرنا اور سمندری دی انتظامیہ دا یہ پروگرام کروانا، بالخصوص میرے انتہائی پیارے بھائی سعود صاحب اور اس مسجد دے خطیب میرے انتہائی محترم بھائی مولانا عبد الشکور صاحب اور دیگر انہاں دے رفقا پوری باڈی، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اللہ اپنی بارگاہ قبول کر کے اس کانفرنس نو قیامت دے دن ساریاں دی نجات دا سبب اور ذریعہ بنائے. اچھی کہہ دیو آمین. میرے ذمے عقیدہ ختم نبوت دے حوالے نہ مضمون لگایا گیا ہے. میں انشاءاللہ تعالی چاہواں گا کہ اپنے اس ٹائم دے اندر جیڑی آیت مقدسہ میں پڑھی ہے ادھے اردا گرد ہی رہا. اللہ سانو سارے انو پیغمبر دے ختم نبوت دے دروازے دا پہرے دار بنا دے. اچھی کہو آمین. کیونکہ عقیدہ ختم نبوت دے حوالے نہ نبی علیہ السلام دے ختم نبوت دے دروازے دے اندر کئی دفعہ کوشش کیتی گئی ہے سوراخ کرن دی. خواہ کوئی وہ حکومتی وزیر ہے یا کوئی جج ہے یا کوئی انتظامیہ دا آدمی ہے، لیکن الحمدللہ پیغمبر دے منن والے ہر واری شیشہ پلائی دیوار بن کے سامنے کھڑے ہوئے. اور انشاءاللہ تعالی جب تک زندہ رہاں گے پیغمبر دی ختم نبوت دی دروازے دی چوکی داری اور پہرے داری کر دے رہاں گے. کہو انشاءاللہ. بڑا حساس مسئلہ ہے، بڑی توجہ دے نال. بعض لوگ ساڈے اعتراض کردے نے کہ علماء اہل حدیث دا ختم نبوت چ کوئی کردار نہیں. یہ جواب بھی میں انشاءاللہ کے چل کے دیاں گا. بڑی ہی توجہ دے نال کامل استغراق دے نال میری بات نو سننے. سارے ماشاءاللہ ہوشیار ہونا بیدار ہونا ماشاءاللہ، کیونکہ مولانا قاری اسماعیل عتیق صاحب نے تھانو چنگا ہلایا ہے، اٹھایا بھی ہے، پھر بٹھایا بھی ہے، پھر تھانو بلایا بھی ہے. سارے کام ہی انہاں کیتے نے. اللہ تعالیٰ دی جوانی چ برکت عطا فرمائے. 1,24,000 کمو پیش انبیاء دنیا تے جلوہ گھر ہوئے. ہر نبی نو نبی مناں گے گزارا ہو جائے گا، لیکن آخری نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں نو صرف نبی منن نہ گزارا نہیں ہونا جب تک اسی انہاں نو آخری نبی نہیں مناں گے. آخری نبی مناں گے تو پھر اسی مسلمان کہلوان دے حقدار ہاں. یہ گل بڑی توجہ نہ سنی. میں جڑی بات کرنا چاہنا کہ آخری نبی نو آخری نبی ملنا پینا ہے. جیڑا انسان آخری نبی نہیں مندا وہ بندہ مسلمان، یار بولو تے صحیح نہ، وہ بندہ مسلمان نہیں. پیغمبر چونکہ آخری نبی نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمے تے جز 2 نے، تیسرا جز کوئی نہیں. اس تو قبل بھی کلمے تے جز 2 ہی رہے نے. لا الہ الا اللہ آدم صفی اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ. یہ دوسرا جز جڑا ہے کیوں چینج ہوندا رہا ہے؟ وہ دی وجہ کی ہے کہ حضرت آدم دنیا تو چلے گئے، وہ اپنے 10 صحیفے نبوت نال لے گئے تو انہاں دی نبوت شریعت نال ہی گئی. بعد حضرت نوح علیہ السلام آئے، وہ اپنی نبوت تے شریعت نال لے گئے، پھر انہاں دا جز بھی چینج ہو گیا.
حضرت ابراہیم علیہ السلام آئے، اپنی نبوت تے 10 صحیفے نال لے گئے، انہاں دی نبوت بھی گئی، شریعت بھی گئی۔ حضرت شیش علیہ السلام دنیا تو گئے، 50 صحیفے تے نبوت نال لے گئے، انہاں دی نبوت بھی گئی، صحیفے بھی گئے۔ حضرت ادریس دنیا تو گئے، 30 صحیفے تے نبوت نال لے گئے۔ حضرت اسماعیل دنیا تو گئے، اپنی نبوت تے شریعت نال لے گئے۔ حضرت موسیٰ دنیا تو گئے، اپنی تورات تے نبوت نال لے گئے۔ حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے، اپنی نبوت تے انجیل جڑی ہے آسمان تے نال ہی لے گئے۔ حضرت داؤد دنیا تو گئے، اپنی زبور تے نبوت نال لے گئے۔ یعنی جیڑا نبی دنیا تو گیا ہے وہ دی نبوت شریعت نال ہی گئی، اگو نبا نبی آیا وہ دی نبوت تے شریعت شروع ہو گئی۔ ہن کلمے دا دوجا جز محمد الرسول اللہ، سمندری دے باسیو ایک قیامت تک جز بدل نہیں سکدا۔ وہ دی وجہ کی ہے، علت کی ہے کہ آمینہ دا لال دنیا تو چلا گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ ہن نواں نبی بولیا جی نا، بولیا جی نا، نواں نبی نہیں ہونا، نبی آخری، دین بھی آخری۔ ادھر میرے وال توجہ کیجئے، قرآن کتاب بھی تے تسی امت بھی۔ ہن نوی امت بھی کوئی نہیں، نواں قرآن بھی کوئی نہیں، نواں دین بھی کوئی نہیں، تے نواں نبی بھی کوئی نہیں۔ جڑا آئے گا وہ کانا دجال بے ایمان الو دا پٹھا کسیٹی دا پتر ہو سکتا، نبی نہیں ہو سکتا۔ وہ گل دی سمجھ آ رہی جے کوئی نہ؟ آئیے ذرا غور کیجئے، میرے پیغمبر دی نبوت تے دوسری آیت سنیے۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معکم من الشاہدین۔ ایک کدوں گل ہو رہی ہے عالم ارواح دے اندر، اللہ نے 1,24,000 انبیاء دیاں روحاں نو کٹھیاں کیتا ہے۔ سمندری والیا اردا گرد تو آنے والو قرآن دے پروانے ہو، آمینہ دے لال فرماندے نے انی مکتوب عند اللہ انا خاتم النبیین۔ اجے آدم دی مٹی گوئی گئی سی، آدم اجے پیدا نہیں سنوئے، اللہ نے اودو ہی منو خاتم النبیین لکھ دیتا سی۔ اجے آسمان تے زمین وار سے مار سے وجود چ نہیں آیا، ادو بھی ساڈے محبوب خاتم النبیین سن۔ اجے آدم دی روح تے جسم کٹھے نہیں ہوئے، ادو بھی آقا علیہ السلام خاتم النبیین سن۔ بابا جی آندے نے نا کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن۔ پھر کہہ دیو ترجمہ ہو جائے، وہ بولو دے صحیح۔ کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدوں میرے محمد دی لوئی ہوئی سی، رب نے لکھ دیتا ختم رسالتاں چ، مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا پورے جہان دا چن بن کے، جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گئے، جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی۔ فرمایا میرے آدم، میرے موسیٰ، میرے عیسیٰ، میرے ہود، میرے شعیب، انبیاء دی جماعت، جی اللہ جی کی حکم ہے؟ فرمایا تھانوں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، صحیفے دے دیاں، امامتاں دے دیاں، خطابتاں دا ملکہ دے دیاں، تھوڑیاں امامتاں خطابتاں شریعتاں کتاباں صحیفیاں دا تھوڑیاں نبوتاں دا سکہ چلدا ہوئے۔ اسے دوران ثم جاءکم رسول
پھر میرا رسول آ جائے. اللہ جی تسی دس دیو کی کرنا ہے. فرمایا رسول آگے مصدق لما معکم تواڈے ساریاں دی تصدیق کرے. اللہ جی ساڈے واسطے کی حکم ہے؟ فرمایا اللہ تؤمنوا النبی ولا تنصروا قال اقررتم. فرمایا میرے نبیو او دے آن تو بعد اپنیاں نبوتاں دے سکے نہیں جے چلانے, کتاباں دیاں موراں نہیں جے چلانیاں, شریعتاں دا نظام بند کر دینا ہے, امامتاں دے مسلیاں نو لپیٹ دینا ہے, اپنیاں خطاب تاں امامتاں شریعتاں نبوتاں سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے. تساں پھر شریعت نہیں اپنی چلانا, تساں ساریاں ایک پاسے ہو جانا ہے. نبوت دا لا کے لباس شہانہ محمد پیارے دے تابع ہو جانا ہے. متا اس ویلے کوئی اصرار کر لو, ہن تو ہی میرے نال اقرار کر لو. جدوں تک مینوں وعدہ نہ دو گے ادوں تک میتھوں نبوت نہ لو گے. انو آخ دینی مقام محمد تو کی جانے خیر الانام محمد. کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم. ہن قیامت آ سکتی ہے, میرے آخر اور کوئی نبی آ سکتا؟ بولو نا, نبی بھی آخری آ سکتا تے دین بھی آخری, دین بھی مکمل ہو گیا. اچھی بولو دین بھی, او اچھی نہیں بولتے, دین بھی دین مکمل ہو گیا. آخری دین ہے کتھے مکمل ہے؟ یہ بھی ایت جڑی ہے ختم نبوت تے دلالت کر رہی ہے. ایت نمبر 3 میدان عرفات دا 10 ہجری ہے, 9 ذوالحج جمعہ دا دینے. میرے پیغمبر اونٹنی تے چڑھ کے خطبہ ارشاد فرما رہے ہیں. سامنے 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے تے آقا علیہ السلام تے جبریل قرآن دی آیت لے کے آ جاندا ہے. الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. پھر کہہ دیو سونیا اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے, اپنی نعمت نو پوریاں کر. ادھر میرے وال ویکھو, آقا اونٹنی تے بیٹھے نے, کتاب التفسیر صحیح بخاری ہے, کتاب الانبیاء صحیح بخاری ہے. میرے پیغمبر نے اس طرح انگل پاک آسمان نو اٹھا لئی ہے. آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد. اللہ جی تسی گواہ بن جاؤ, اللہ جی تسی گواہ بن جاؤ, اللہ جی تسی گواہ بن جاؤ. چوتھی دفعہ صحابہ نو کہا تسی بھی گواہ بن جاؤ. اللہ گواہیاں قادیاں نے فرمایا جویں تو دین اللہ میرے تے نازل کیتا ہے میں اوویں دین صحابہ تک پہنچا دیتا ہے. میں محمد نے اے دے اندر نہ وعدہ کیتا ہے نہ گھاٹا کیتا ہے. اور سمندری دے باسیو جدے قلب اتر تے پورا دین اتریا ہے, وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے؟ نعرہ تکبیر, مسلک اہل حدیث, ختم نبوت, مولانا یوسف سروری صاحب. جیڑا نبی دے دین چ وعدہ گھاٹا کردا ہے وہ پیغمبر دی ختم نبوت دا منکر ہے. اوچی بولو کی ہے؟ کیونکہ نبی دی ذات بھی لا ریب ہے, نبی دی بات بھی لا ریب ہے. نبی ذات دے لحاظ نہ بھی لا شریک, بات دے لحاظ نہ بھی کیوں جی حکیم صاحب, بات دے لحاظ نہ بھی اچھی بولو. آپ دی ذات جیسی کائنات کسے دی ذات نہیں. جیڑا بندہ پیغمبر نو چھڈ کے کسے دی مرشد دی پیروی کردا ہے, کسے دی بیعت کردا ہے, وہ بھی نبی دی ختم نبوت دا منکر ہے. اسی یہ چور دروازے بند کرنے نے, اے چور دروازے نے. حضرت علامہ شہید کی فرماندے ہوندے ہیں چور دروازے کھول دیتے ہو پھر کہتے ہو ڈاکہ پڑ گیا. جب چور دروازہ کھلا ہوگا ڈاکو اور بولو نقب لگے گی.
اہل حدیث اس زمین کی دھرتی تے او جماعت ہے جنہوں نے کیا لا الہ الا اللہ، ذات صفات بات دے لحاظ نہ اللہ لا شریک ہے، بے نہیں ذات بات صفات دے لحاظ نہ آمینہ دا لال بھی لا شریک ہے، کوئی او دا شریک تے پورے کلمے تے رب نے نقطہ بھی اس واسطے نہیں پایا، رب نو اپنی شراکت مصطفیٰ دی شراکت چ نقطہ گوارا نہیں، تو ٹائی من دے شریک چکی پھرنا ہے، یہ ایویں ہی آندا میں فلانے دی بیعت ہاں، کیوں نبی دی بیعت وارا نہیں کھاندی؟ ہن سمندری دا چوک ہوئے، حضرت علماء اکرام مولانا سمندری دا چوک ہوئے، دن دے 12 بجے ہن بندہ دیوا بال کے بیٹھا ہوئے تے جنہ کولو لنگنا انہاں کہنا ہے بھی دیوا ہی ہے، سورج سر تے وے تے دیوا بال کے بیٹھا ہے، اور سورج دے ہوندیاں دیوے دی لوڑ ہے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ اللہ نے میں اپنے نبی نو سورج بنایا ہے، حضرت اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ، دنیا دا سورج صبح چڑھدا ہے رات نو ڈب جاندا ہے، جڑا میرا سورج ہے یہ دنے بھی چڑھیا ہے تے رات بھی چڑھیا ہے، یہ نبوت دا سورج جڑا دنے بھی چڑھیا ہے، دن ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کئیے، احمد ہوندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے، کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی، نسبت توڑ مدینے والوں غیران دے نل جوڑی، انہوں نقص تے ڈٹھو ایویں اودا میں فلانے دی بیعت ہاں، ایک نو میں پوچھا تو اگلے دن آنا ہے میں فلانے دی بیعت ہاں، ہونا نہ میں فلانے دی، آندا جی وہ پیر چھوٹا سی جنہوں ہن پھڑیا وڈا ہے، وہ کوجا سی جنہوں ہن پھڑیا سونا ہے، میں کیا ساڈے نبی نالوں اچا بھی کوئی وکھاؤ تو دے نال سونا بھی کوئی وکھاؤ، پھر جائے جے دوجے پاسے، وہ بول دے نہیں، وہی تے کہندے لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا، لبنا کتھوں جے رب کہ ماں دی ککھ نے ایڈا سونا جنیا ہے، وہ بولو کوئی ماں تے وکھاؤ، وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ، سونیا میری آنکھ نے تیرے ورگا سونا ویکھیا ہی نہیں، کسے ماں دی کوکھ نے جنیا ہی نہیں، یہ آسان نے 1500 سال پہلو ہی کہہ چھڑیا ہے، سونیا تو ہر عیب تو کجی تو مبرہ پیدا ہوئے، تے ایویں معلوم ہوندا ہی جویں رب دے سامنے کھڑے سو رب نو کہندے جاندے سو رب تھانوں بناندا جاندا سی، اور یار کوئی ایڈا سونا لیاؤ تے صحیح، کوئی وکھاؤ تے صحیح، ایویں کہندے لب کے ہن کی آندے نے آمد مصطفیٰ مرحبا، وہ تے اگے ہی ایتھے نے آمد کی دی، وہ بولو تے صحیح نا، آمد کی دی وہ تے اگے ہی حاضر ناظر زندہ نے تھوڑے عقیدے دے مطابق، وہ تے اگے ہی موجود نے، آمد تے ہوئی جڑا موجود نہ ہوئے، یا آمد کہنا چھڑ دے یا موجود والا عقیدہ چھڑ دے، حاضر ناظر والا عقیدہ چھڑو، آئیے اے مسلک کے منہج ہے کہ جتھے آمینہ دا لال موجود ہوئے کسے دجے دی بیعت، بولو ایک بیوی دا خامد اندر ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے انہوں کو عزت علی اندر، کہ بندہ تیرا اندر بیٹھا تو چولے کوٹھے ٹپن نہیں ہے، حاضر ناظر کہہ کے لوکاں دے کوٹھے نہیں ٹپی دے، اپنی جفا ویخ وابیاں دی وفا ویخ، اسی حاضر ناظر زندہ بھی نہیں من دے، کسے دجے وال ویندے بھی نہیں، وہ بولو ویندے ہو، اسی کسے دجے وال
वेंदे भी नहीं, तू कोल बिठा के लड़ गैरां दा फड़िया है। तू अपने दिल से उल्फत गैर की ना खो सका, मैं हो जाऊं गैर का ये मुझसे ना हो सका। तू कोल बिठा के भी क्या लब के ले आवा, ते असां क्या सानू ते लोड़ कोई नहीं, लब के ले आन दी मौला कमी छड्डी कोई नहीं, सोने नू बनान दी साड़ियां ते लोड़ा थोड़ा, मदनी मुका गया सैर समानो करके रातों रात आ गया। ओए लोड़ नहीं सुरैन दिती पूरा परा जान दी, जग उत्ते तुम पै गई नबी सुल्तान दी। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दुनिया च बेमिसाल ने, बाकमाल ने। नबी तो बाद क़यामत तक कोई नबी नहीं जे आना, जिस तरह कोई नबी नहीं आ सकता इस तरह किसी दी तकलीद भी इस्लाम के अंदर जायज़ नहीं, किसी दा दामन फड़ना भी जायज़ नहीं। ओ लोगो ऐ ही मेरा मसलक के मनहज दावत है, मेरे पैगंबर तो बाद किसी दी लोड़ उची बोलिया जे असी आने सर दा मालक तू है, दिल दा मालक मुस्तफा है। अल्लाह ये सर झुकेगा तेरे आस्ताने ते झुकेगा, दिल तड़पेगा तेरे मुहम्मद दी मोहब्बत च तड़पेगा। दो ही चीज़ां ने मौलाना, एक सिर ते एक दिल। तीजा की है पेट, तीजे पासे हो जाए जिन्हों पेट दी लोड़ है, हलवे दी प्लेट दी लोड़ है। साडा दिल बड़ा छोटा जिहा, इहदे च नबी तो इलावा कोई दूजा आउंदा ही नहीं, करिए की। लोगों के दिल पतीले पतीले जिड्डे ने, इधरों भी कोई आ जाए, इधरों गोजरियों भी आ जाए, टोपियों भी आ जाए, फैसलाबादों भी आ जाए, बड़े बड़े वड्डे दिल नहीं यार। लेकिन हाँ कि अल्लाह सानू उस सर दी लोड़ ही नहीं जेड़े तेरे दर तो इलावा गैर दी तेरी ते झुकरे। ये सिर कट सकता है, गैरुल्लाह दे आस्ताने ते झुक नहीं सकता। और नारा एडा मारो कि जिड्डी समुद्री च भाबियां दा समुंदर है, समुद्री च भाबियां दा नारा तकबीर, जरा दोवें हाथ लहरा के ताजदारे खत्मे नबूवत, ताजदारे खत्मे नबूवत शेरे पंजाब हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब सद्दा उत्ते मसलक के हक अहले हदीस। क़यामत दे करीब आउणा, एक नबी ने आउणा, ओदा नाम की है हजरत ईसा अलैहिस्सलाम। दमिश्क दे अंदर एक मीनार है, वो मीनारा बन चुकिया है, ओदे उत्ते नज़ूल होना है हजरत ईसा अलैहिस्सलाम। मेरे वाल वेखो, इस तरह फरिश्तियां दे परां ते हथ रखे होणगे, फजर दी अजान हो चुकी होएगी, नमाज दा टाइम करीब होएगा, इमाम महदी मुसल्ले ते खड़े होणगे। इमाम महदी दा नाम मुहम्मद बिन अब्दुल्ला है, नाम भी साडे नबी दे नाम ते वे, वल्दियत भी साडे महबूब दे नाम ते वे। मुसल्ले ते नमाज पढ़ाने वास्ते खड़े होणगे। उस मीनारे नू सीढ़ी ला के मोमिनीन हजरत ईसा अलैहिस्सलाम नू उतारनगे। हजरत ईसा दे वालां चो पानी नुचरिया होएगा, जर्द रंग दा लिबास पहनिया होएगा। हजरत इमाम महदी वेखणगे हजरत ईसा अलैहिस्सलाम आ गए ने, कहणगे आ जाओ तुसी नबी हो। अज नबी दी हदीस भी सच्ची हो गई है, हजरत ईसा आ गए ने, आ जाओ तुसी नमाज पढ़ानी है। हजरत ईसा अलैहिस्सलाम की कहंदे ने, मैं अज नमाज पढ़ान नहीं आया, अज मैं नमाज थोड़े मगर पढ़ने वास्ते आया। क्यों? अज मैं नबी बन के नहीं आया, मुहम्मद दा उम्मती बन के आया वा। बन के आया बोलो, मैं मोहम्मद दा उम्मती बन के आया वहाँ। आइए हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ने तो रात दा वर्का फड़िया, पढ़ देने पे फरमाया नबी अलैहिस्सलाम दी नज़र पई, मेरे पैगंबर दा चेहरा सुरख हो जाता है। ते हजरत अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने, उमर तेरी माँ तेनू गुम पाए, नबी दे चेहरे वाल वेखना। हजरत उमर ने वाल वेखिया, अल्लाह अल्लाह हजरत उमर वेंदे ने, पता की पढ़ते ने, रजी तो बिल्लाही रब्बा व बिल इस्लाम दीनन वाबी मुहम्मदिन नबिया। सोने मैं अल्लाह दे रब होते तो इस्लाम दे दीन होते थोड़े नबी होते राजियाँ। आका फरमाते ने, जेड़ा बंदा एक कलमे फजर दी नमाज तो बाद 3 दफा पढ़दा है, मगरब तो बाद 3 दफा पढ़दा है, आका फरमाते ने मर्द औरत है, क़यामत नूं बंदा आएगा पढ़ने वाला कलमे, इनू मैं बाजू तो फड़ के जन्नत च दाखिल कर देंगा। अल्लाह अल्लाह अल्लाह। मेरे उमर ने बात कही, आका फरमाते ने, उमर
اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہی نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا ہے کی بن کے آنا ہے امتی بن کے آنا ہے اس واسطے آقا فرماندے نے ان لی اسماءن لوگوں میرے کئی نام نے پہلا نام انا محمد وانا احمد صلی اللہ علیہ وسلم کروڑوں بار صلی اللہ علیہ وسلم میرا نام محمد بھی ہے تے احمد بھی ہے وان الماہی میں ماہی بھی ہاں یمح اللہ بی الکفر جدے ذریعے اللہ نے کفر نو مٹا دیتا ہے وان الحاشر میں حاشر بھی ہاں لوگوں الذی یحشر الناس علی قدمی یوم القیامہ میں حاشر اس واسطے ہاں قیامت دے دن پوری کائنات میرے قدمات کٹھی کیتی جائے گی وَأَنَا الْعَاقِبُ میں عاقب بھی ہاں عاقب کنو آندے نے لا نبی آبادی جدے تو بعد قیامت تک کوئی نواں نبی نہیں ہونا آگے آئیے حدیث نمبر 2 مانا فرمایا کائنات دے لوگوں ایک حدیث اور سن لو کہ 7 چیزاں اللہ نے منو دیتیاں نے کسے نبی نو نہیں دیتیاں اوتی تو جوامی الکلم جامع کلمے منو دیتے نے کسے نبی نو نہیں دیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتوروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں فرمایا وَنُصِرْتُ بِالرُّعْبِ ایک مہینے دی مسافت تے دشمن تے میرا روب تاری ہو جاندہ ہے یہ بھی چیز کسے نبی نو نہیں دیتی تیسری چیز وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمِ مالک نعمت اللہ نے میرے واسطے حلال کیتا ہے کسے نبی واسطے حلال نہیں کیتا جدو بدر فتح ہویا مالک نعمت مسے نبی چاہندہ ہے آسمان تو آواز آندی ہے فرمایا میرے محبوب جی میں کائنات دا نظام بدل دیتا ہے فَقُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ پوری زمین نو وجعلت لی الارض مسجدا وطہورا پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے رب کائنات نے آئیے عیسائی نماز پڑھتا ہے اپنے گرجے دے اندر ہندو نماز پڑھتا ہے مندر دے اندر مجوسی نماز پڑھتا ہے اگ دے سامنے آؤ یہودی نماز پڑھتا ہے کلیسا دے اندر جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے محبوب جی چرستے تو علاوہ اوٹھاں دے واڑے تو علاوہ قبرستان تو علاوہ روڑی تو علاوہ حمام تو علاوہ میں پوری زمین نو تھوڑے واسطے مسجد بنا دیتا ہے جتھے دل کردہ نماز پڑھ لو اللہ جی میرا امتی کتے کلہ جنگل دے ویچ تو انہیں نماز ہوتا دل کردہ میں جماعت نہ پڑھا تے ہے وہ کلہ فرمایا میرے محبوب اپنے امتی نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے ہو دے مقتدی بنا دے وانگا اگے آؤ نا پنجویں گل وہ فرمایا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً پوری کائنات واسطے میری رسالت کافی ہے کسے نویں رسول تے نبی دی لوڑ پہلے نبی جننے نے وہ آئے کوئی ایک قوم دا نبی بن کے آیا ہے کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے کوئی 10 دا نبی بن کے آیا ہے کوئی 20 دا نبی کوئی ضلع تے تحصیل دا نبی بن کے آیا ہے سمندری والے جدو میرے محبوب دیاں واریاں آئیاں نہ ایک قبیلے دے نبی بن کے آئے نہ 10 دے نبی بن کے آئے نہ 20 دے نبی نہ ضلع دے نہ تحصیل دے نہ شرق دے نہ غرب دے نہ شمال دے نہ جنوب دے میرے محبوبہ جتوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی کوئی نبی ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی نبی قصبے گراندہ نبی ہے ساڈا نبی سارے جہاں دا نبی ہے وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ اللہ نے خاتم النبیین منو بنایا کسے نبی نو بنایا اچھی بولیا کسے نبی نو بنایا نہیں یہ بھی چیز نمبر 7 اوتی تو شفا آقا فرماندے نے سفارش بھی قیامت رو میں ہی کرنی ہے کسے نبی نو اللہ نے اختیار دیتا ہی نہیں آئیے حضرت عیسیٰ علیہ السلام نے ہونا ہے قرب قیامت کنے ہونا ہے انجیل لے کے آنا ہے بولو ہاں اللہ نے قرآن حدیث حضرت عیسیٰ نو سکھا کے بھیجنا ہے
یعنی انہیں آنا نبی دی شریعت تے عمل کرنے واسطے آنا ہے، اپنی انجیل تے عمل نہیں کرانا. 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے، اولاد بھی ہونی ہے، عرب چ موت آنی ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، قبر نبی پاک دے قدمہ چ بننی ہے. 1891 دے اندر پہلا دعویٰ مرزا غلام احمد قادیانی نے جڑا کیتا، 2 کتاباں لکھیاں، ایک ازالہ اوہام، دوسری سطح الاسلام. اور پہلا دعویٰ کی سی دا کہ میں عیسیٰ بن کے آیا. اس تو بعد انہیں کئی دعوے کیتے، میں ابراہیم بن کے آیا، موسیٰ بن کے آیا، میں نوح بن کے آیا، کدی میں خدا میں ہی ہاں، کدی میں محمد رسول اللہ بن کے آیا. دعویٰ دا یہی ہے. اج بھی مرزائیاں دیا کتاباں چ لکھے ہے کہ محمد رسول اللہ تو مراد اصل محمد رسول اللہ نہیں، مرزا غلام احمد قادیانی ہے. مرزے نو نبی آندے نے، دی بیوی نو امہات المومنین کہندے نے. اج بھی قادیان چ جتھے مرزے دی قبر ہے او دے نال او دی بیگم دی قبر ہے، او دے تے تختی لکھی ہے ام المومنین. اس واسطے میں کہنا ہونا اتنے بڑے عیسائی کافر نہیں سمندری والے ہو، اتنے بڑے یہودی کافر نہیں جتنے بڑے مرزائی کافر نے. یہودی خود جھوٹے نے، نبی انہاں دا حضرت عزیر سچا ہے. عیسائی خود جھوٹے نے، نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے. مرزائی خود بھی جھوٹے نے تے نبی بھی، وہ بول دے رہی، مرزائی خود بھی جھوٹے نے تے نبی بھی جھوٹ ہے. اس واسطے بھائی سعود صاحب وڈے کافر مرتد نے، انہاں دے بارے چ نرم گوشہ نہ رکھیے. اسلام نو جنہ نقصان انہاں نے پہنچایا ہے. اور مرزا غلام احمد قادیانی الو دا پٹھا، یہ انگریز دی پیداوار ہے، یہ ناپاک پودا. سب تو پہلا دعویٰ میں عیسیٰ بن کے آیا. شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی قید رحمت اللہ علیہ اس پریس دے وچ آئے. توجہ اس پریس دے اندر آئے، انہاں دا رسالہ چھپدا سی. انہاں نے دسیا پریس والے مولانا ہو مرزے نے تے دعویٰ کیتا میں عیسیٰ بن کے آیا. اللہ اکبر. مرزا غلام احمد قادیانی اپنی کتاب چ لکھ دا ہے اجے میری کتاب پریس چو چھپ کے باہر نہیں سی آئی، تحریک ختم نبوت دا آغاز پہلو ہی ہو چکیا سی. اور پہلے بانی شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ، سب تو پہلے جنہیں کفر دا فتویٰ لایا وہ بھی میرے سرخیل مولانا سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ. اور اس فتوے نو 200 علماء دے سین کروائے پیدل چل کے، حتیٰ کہ مولانا حافظ رمضان رحمہ اللہ پشاور دے اندر سن، جڑے سید نذیر حسین دہلوی دے شگرد سن. مولانا محمد حسین بٹالوی پیدل چل کے پشاور پہنچے، ایتھے آن کے سین کروائے. 200 علماء دے پیر پھٹ گئے. اور مرزے نے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 چ لکھیا ہے میرے تے سب تو پہلے کفر دے فتوے لگان والے 2 وہابی مولوی سن، ایک دا نام محمد حسین بٹالوی سی، دوجے دا نام سید نذیر حسین دہلوی سی. نمبر 3 27 مئی 1893 دے اندر امرسر دی عیدگاہ دے اندر سب تو پہلے جنہیں مبالغہ کیتا ہے وہ بھی میرے اہل حدیث عالم دین مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. مرزا 1908 چ مرے ہے، مولانا عبدالحق غزنوی 1918 دے اندر فوت ہوئے. اور سب تو پہلے جن نے مرزائیت دے خلاف رسالہ لکھیا ہے بے بانگے دہل، وہ بھی میرے سرخیل مولانا اسماعیل علی گڑھی رحمت اللہ علیہ. اور سب تو پہلے جن نے مرزے نہ مناظرہ کیتا ہے 1893 دے اندر امرسر دی عیدگاہ 11 دن تک مناظرہ کرنے والے مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ 12ویں دن مرزا کے چڑھ کے نسے ہے. یہ میں گلاں کر رہے ہیں، حوالے وہ دے رہے ہیں. انہیں پہاڑ بھی پختہ نہیں جنہیں میرے حوالے پختہ نے. انشاءاللہ ذمہ دار ہاں. آؤ میرے مسلک دا کام دیکھو. ختم نبوت دے بارے دی اندر اج بھی اس دور چ سب تو زیادہ کانفرنساں
میری اہل حدیث یوتھ فورس مرکزی جمعیت اہل حدیث کروا رہی ہے ختم نبوت دے حوالے نہ سب تو زیادہ جلسے ساڈے ہو رہے ہیں. اللہ دا کرم اور دی رحمت ہے. اور سب تو زیادہ کم اگے آئیے یہ مرزا جدو نسیا نا تو مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ فرمان لگے او بھائی میری گل سن تیرے چیلنج نو قبول میں کیتا ہے میرے چیلنج نو قبول تو کر. ساڈے کالم دین نے مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ مولانا معین الدین لکھوی دے دادا جان سن. انہوں نے پتہ موت کتنے آئی مسجد نبوی دے اندر سجدے دی حالت فوت ہوئے نے. انہاں دی قبر جنت البقیع بنی ہے. کہنے لگے مولانا فرمان لگے مولانا محی الدین دے نال تو مبالغہ کر مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائیں محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. مولانا محی الدین نو پتہ لگا انہوں نے کہا بھائی محمد حسین نو 10 دن دا ٹائم ہی تو بڑا لمحہ دے چھڑیا ہے اس کنجر نو 3 دنوں دا ٹائم دینا ہی انہیں دوجے دن ہی پھڑک جانا سی. مولانا محی الدین دی گل دا جدو پتہ لگا مرزے نو تے مرزا کہنے لگا انہیں میری توہین کیتی ہے اے دے کر اولاد نہیں ہو سکتی. انہوں پوچھا بھی تینوں کیویں پتہ ہے انہیں کہا میرے تے ایک فرشتہ وہی لے کے آیا دا نام ٹیچی ٹیچی ہے. انہیں دسیا دے کر اولاد نہیں تے 10ویں مہینے اللہ نے پتر دیتا ہے مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ مولانا معین الدین لکھوی دے باپ. وہ تقریر کرتے ہوں سن مولانا عبد الشکور صاحب اپنی تقریر چاہتے ہیں مرزیو تھوڑے مرزے نو جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں بھیجیا ہے. اللہ انہاں نو موت بھی اتنے مدینے آئی ہے. آئیے سب تو پہلے دیاں کتاباں دا جواب کنے دیتا ہے جڑیاں ازالہ حام ست الاسلام سب تو پہلے 1898 دے اندر کنے جواب دیتا ہے مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے کتاب لکھی تائید اسلام. او دے اندر کیا مرزیا تو کیا میں عیسیٰ بن کے آیا. عیسیٰ دی ماں دا نام تے مریم سی تیری ماں دا نام کسیٹا بی بی ہے. اس عیسیٰ دا دے باپ ہی کوئی نہیں تیرے باپ دا نام غلام مرتضیٰ ہے. بول دے نہیں تے اونے تے اونا دمشق دے اندر مینارے دے اتے توجہ انہیں اونا مینارے دے اتے تے تو قادیاں جو پیدا ہوندے ہیں انہاں نو موت ہونی ہے عرب دے اندر جنازہ مسجد نبوی دے اندر قبر نبی پاک دے قدمہ دے اندر میں قاضی سلیمان سلمان منصور پوری پشین کوئی کرنا اور تیرا مرزیا عرب چ مرنا تے دور دی گل ہے تو مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے گا. اس تو بعد 10 سال مرزا زندہ رہا نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. یہ حقانیت ہے. ما کان محمد پھر کہہ دیو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. آئیے ذرا غور کیجئے نا حیات مسیح تے سب تو پہلے جن نے کتاب لکھی ہے وہ بھی میرے سرخیل نے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ شہادت القرآن 2 جلداں دے اندر لکھی. او دا دباچہ مولانا میر علی شاہ گولڑا شریف والے انہاں لکھیا ہے دباچے چ لکھ دینے آج تو بعد قیامت تک کوئی کتاب بھی نہ لکھی جائے حیات مسیح دے اتے کوئی کتاب نہ لکھی جائے تے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے. اوے اج میں تھانوں ایک حوالہ اور دے دیاں. سب تو پہلا تحریک ختم نبوت کنے چلائی اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی نے. اور ایک گل جیڑی ہے مولانا آغا شورش کاشمیری نے بھی اپنی کتاب چ لکھی ہے. انہاں لکھیا کہ میں ختم نبوت تے کتاب لگا لہن تحریک میں کتاباں نو چھانیا میں پتہ کرا تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے. آندے نے ساریاں کتاباں نو کھنگالن تو بعد اس نتیجے تے پہنچیا مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. اور ایک میں اور بات دس دیا یہ گل یہ حوالہ میں لگا دین جڑا نا مرزا غلام احمد قادیانی او دے منڈے نے کتاب لکھی مرزا بشیر احمد ایم اے. انہیں اپنی کتاب چے بات لکھی ہے سیرت المہدی دے اندر انہیں لکھیا ہے کہ آخری لیٹر مولانا ابراہیم میر سیال کوٹی دا میرے باپ نو آیا
25 ਮਈ 1908 ਦੇ ਅੰਦਰ ਆਖਰੀ ਲੈਟਰ ਜਿਹੜਾ ਮਿਲਿਆ 25 ਮਈ ਨੂੰ, ਉਹਦੇ ਤੇ ਲਿਖਿਆ ਸੀ ਮਿਰਜ਼ੇ ਗੁਲਾਮ ਅਹਿਮਦ ਕਾਦੀਆਨੀ ਨੂੰ ਮੌਲਾਨਾ ਇਬਰਾਹਿਮ ਮੀਰ ਸਿਆਲਕੋਟੀ ਨੇ, ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਚੱਲ ਕੇ ਆ ਰਿਹਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਮੁਨਾਜ਼ਰਾ ਕਰਨਾ, ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਤੇ ਤਿਆਰੀ ਕਰ ਲੈ। ਮਿਰਜ਼ੇ ਨੇ ਜਦੋਂ ਲੈਟਰ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਇਆ ਗਿਆ ਨਾ, ਤੇ ਮਿਰਜ਼ੇ ਨੇ ਗਾਲਾਂ ਕੱਢਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਮੌਲਾਨਾ ਇਬਰਾਹਿਮ ਮੀਰ ਸਿਆਲਕੋਟੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह ਨੂੰ, ਤੇ ਆਂਦੇ ਨੇ 25 ਨੂੰ ਲੈਟਰ ਮਿਲਿਆ ਤੇ 26 ਨੂੰ ਮੇਰਾ ਬਾਪ ਮਰ ਗਿਆ ਹੈ। आखिरी लेटर। और अगले दिन मैं किताब तोशाए गैब मौलाना MS खालिद वजीर आबादी दी पढ़ रहा सा, देवबंदी आलमे दीन ने इन्हां लिखे अपनी किताब जदों मिर्जे ने नबूवत का दावा किया, अगर मौलाना सनाउल्लाह अमरसरी, मौलाना मुहम्मद हुसैन बटालवी, मौलाना सैयद नसीर हुसैन देहलवी, मौलाना इस्माइल अलीगढ़ी, अगर ये अकाबर उलमा अहले हदीस ना होंदे, बड़े लोग सन जिन्हां गुमराह हो जाना सी। नारे तकबीर। और दौरे हाजर दे अंदर तवज्जो कीजिए, बड़ियां कीमती बातां ने जेड़ियां मैं तुहानू दे के जा रहा। दौरे हाजर दे अंदर अल कादियानिया किताब जिस शख्सियत ने लिखी, वो भी मेरे कायद हजरत अल्लामा शहीद रहीमहुल्लाह अरबी के अंदर किताब लिखी, लिख के मदीना यूनिवर्सिटी के चांसलर शेख अब्दुल्ला बिन बाज नू पेश की थी। शेख ने किताब पढ़ी, बाहर लिखा सी मुतल्लम मदीना यूनिवर्सिटी। शेख कहन लगे ईसान लाई लिख फाजले मदीना यूनिवर्सिटी। हजरत अल्लामा शहीद फरमान लगे जे मैं फेल हो गया, फरमाया जिदन तू फेल हो जाएगा यूनिवर्सिटी बंद कर देंगा। किताब लेके आंदे ने मैं सराहने रखी, 27वीं रात है रमजान दी, ते रात नूं मैं ख्वाब च की वेखना, मैं बाबे जबरील ते खरा, आका रोजे चो बाहर आए, अबू बकर उमर आए। अल्लामा साहब आंदे ने आका अगे पीछे अबू बकर उमर। मैं क्या हस्तियां किदे वास्ते आईयां? जवाब आया ईसान लाई ये तेरे वास्ते बाहर आए ने। हजरत अल्लामा शहीद आंदे ने मेरी अख खुली ते मस्जिद नबवी के मिनारे चो आवाज़ आ रही सी अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह। आंदे ने मैं ख्वाब अपने उस्ताद नू सुनाई, कहन लगे ईसान लई तेनू मुबारक होए जेड़ा खत्मे नबूवत ते काम कीता ही अल्लाह ने सारा ही कबूल कर लिया। जरा गौर कीजिए, मौलाना सनाउल्लाह अमरसरी के मुकाबले च मुबाले की शक्ल च मौत आई कि मिर्जे दी। इन्हें लैटर लिखिया, लैटर च की लिखदा है? आंदा अगर मैं झूठा, मेरी जिंदगी के अंदर ना अगर मैं झूठा वां तो मैं मौली सनाउल्लाह की जिंदगी च मर जा। मैं तो मुनाजरिया तहरीरा तकरीरा को बड़ा तंग आ गया, इन्हें मेरे नक च दम कर दिता है। अल्लाह मैनू मौत दे दे अगर मैं झूठा दे दी जिंदगी च मर जा। अगर मौली सनाउल्लाह झूठा मेरी जिंदगी च मर जाए। 1908 च जहन्नम वासल होया, मरिया भी किथे? लैटरीन च। वो बोलो किथे मरिया? ये लैटरीन च किथे मरिया? लाहौर। ते दफन किथे कीता? कादियां इंडिया दे अंदर। मैं जिथे नबी फौत हुंदा उत्थे ही, वो बोलो तो सही, इनू नपना उत्थे लैटरीन च ही चाहिदा सी। इहदी सच्चाई तो वाजे हुंदी, गटर का पैप इहदे मूँह च फिट कीता हुंदा, देखिया कैसी सफाई इहदी होनी सी। वो बोलते नहीं। आमीना दे लाल जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मा बैना बैती व मिंबरी रौज़तम मिन रियाज़िल जन्ना। मेरे आका किथे फौत होए ने? रौज़तम मिन रियाज़िल जन्ना दे अंदर मेरे पैगंबर दी चारपाई दे नीचे मेरे पैगंबर दी कबर पाक बनी है। आइए मेरे नबी दी सदाकत दे अंदर कोई शक नहीं, सच्चे नबी होने च भी कोई शक नहीं। बड़े बड़े आए ते आउणगे जेड़े दावा करनगे। सब तो पहले मुसैलमा कज़्ज़ाब ने दावा कीता नबूवत दा। इन्हें चिट्ठी लिखी, आखिरी बात सुनो, चिट्ठी लिखी नबी अलैहिस्सलाम नू। पता की लिखदा है? आंदा जी जदों तुसां फौत हो जाना है, तुहाडे फौत होने तो बाद फिर मैं नबी हाँ। जदों तुसां फौत हो जाना है, मुसैलमा कज़्ज़ाब आंदा है मैं नबी हाँ, या इस तरह कर लो अद्धे अरब दे तुसी नबी, अद्धे अरब दा मैं नबी। चिट्ठी मेरे पैगंबर नू इहदी मिलदी है। आका अलैहिस्सलाम कहिंदे ने जवाब लिखो। जवाब च की लिखिया जांदा है? आका फरमांदे ने तू कज़्ज़ाब है, तू मुरतद है, तू बेईमान लईन है, तेरे झूठे होने च कोई शक नहीं, तेरे कज़्ज़ाब होने च कोई शक नहीं। तो आका फरमांदे ने चिट्ठी केड़ा जाके देगा मुसलमानों?
تے نبی دے ایک صحابی نے چھابڑی چ کھجوراں پائیاں نے سر تے رکھیاں نے مدینے دے بازار چ ویچن ڈے نے تے جدوں انہاں اعلان سنیا نا چھابڑی پوا کے بازار چ ماری تے مسجد نبوی چ کھجوراں کھاندے کھاندے آ گئے تے منہ دے وچوں ذرے صحابہ تے ڈگے ایک صحابی آندا نا پہلو گل پھیر کری پہلو کھجور تے کھا لے آندا میرے کھجور کھاندیاں نو تو حامی بھر لئی تے میں کدھر جاواں گا تساں حامی بھر لئی تے میں کدھر جاواں گا اللہ دے رسول ہے چٹھی میں لے کے جاواں گا مسیلمہ کذاب کو یمن چ آقا فرماندے نے ٹھیک ہے یہ 12 بچے نے صحابی دے انہوں آقا نے اپنا نیزہ دیتا گھوڑا دیتا گیا جدو پہنچیا یمن دے وچ گھوڑا باہر کھلا رہا نیزہ تھلے ٹھوکیا بڑا آکر کے وہ دربار سے داخل ہویا تو جا کے وہ سامنے چٹھی رکھ دیتی آندا کتوں آئیے فرمایا مدینے لے کے آیا چٹھی کھولے ہی کہنے لگے پڑھو نہ کہ اتنے لکھا اس کذاب بے ایمان ہے تو مرتد ہے تو لعین ہے اوویں ہی پڑھ کے پڑھنے والے نے سنائی اچھی آواز چلے درباری ہواری مزاری سارے کھڑے نے انہوں بڑا دکھ ہویا بڑا غصہ چڑھیا تے اگوں پتہ کی آندا ہاں بھائی تیرا کی خیال ہے آندا چٹھی پڑھ کے میرے محبوب دی تے خیال مینوں پوچھنا ہے تینوں پتہ نہیں جو خیال میرے محبوب دا وہی میرا ہے یہ نام کی سی حضرت حبیب بن زید قید رضی اللہ تعالی تے حبیب ہوں ہی دلیر نے ایک حبیب الرحمان بھی سی اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتہ نازل فرمائے وہ بھی آندے ہوں سن میں تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں میں چن نو وی کر کے دو کھنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں میں ایسے پھل تو چمنوار دیواں میں اولاد پہل پائیوار دیواں سنے بیویاں باپ مائیوار دیواں میں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں یہ بھی ابھی بن زید آندہ گل سن تو میرے بارے کی خیال کرنا ہے فرمایا تو مرتد ہے تو کذاب ہے تو بے ایمان ہے اور میں خیال کی کرنا کہ پیچھا نو اشارہ کر کے نا دے پیچھے پاسے بڑے باڈی گارڈ انہاں کو تلواراں سن تیر سن اسلحہ سی آندہ گل کرن تو پہلو میرے پیچھے ویکھ پھر گل کری تے نبی دے صحابی ابھی بن زید کہندے نے میں اپنے 12 نکے نکے بچے نہیں آن لگیا ویکھ کے آیا میں انہاں نو کیویں ویکھاں او میں تے بچہ دودھ پیندا نہیں ویکھیا تو نہ انہاں نو ویکھ او گل کرن والی کر چولے اٹھیا غصے نال تلوار ماری سجا بازو لا دیتا ہے آندا ہن دس آندا ہن وی وہی خیال ہے دوجا بازو لا دیتا ہے دوویں بازو اتار دیتے تلوار مار کے آندا ہن دس کی خیال ہے فرمایا تو مرتد تو لعین کذاب بے ایمان ہے تلوار مار دے میرے حبیب دا گردن بھی کٹ دیندا ادھروں گردن کٹی گئی ادھروں آقا مدینے چ اپنے صحابہ بیٹھے نے نبی دیاں اکھاں جو تریپ آنسو فرمایا اللہ رسول خیر تے ہے فرمایا میرے حبیب بن زید نو شہید کر دیتا گیا انہاں دی بیوی ماں آئی ماں نے کیا محبوب نے فرمایا تیرے پتر نو شہید کر دیتا گیا ہے محبوبہ میرے سارے پتر ہی تیری جتیاں تو قربان تیری ختم نبوت تو قربان نبی نے ہاتھ چکے اللہ حبیب بن زید دے سارے خاندان نو جنت میرا گواڈی بنا دے دیکھو ختم نبوت تو جان دیتی نبی نے کڈی اچھی دعا کر دیتی اور سب تو زیادہ صحابی جڑے شہید ہوئے نے نا وہ جنگ یمامہ چ ہوئے نے سارے صحابہ ٹوٹل جنگا چ 800 صحابی شہید ہوئے تے جنگ یمامہ چ 1200 صحابی شہید ہویا ہے صرف ختم نبوت دی وجہ تو اور نبی دی ختم نبوت تو اگر جان ٹر جے اہل حدیث ہوئے تو وڈی سعادت دی گل کیڑی ہے بول دے نہیں کوئی سعادت دی گل ہے جے ہاں مولانا ثناء اللہ امرسری نہ موبائل منو ایک حوالہ یاد آیا میں تھانوں دیاں ایمان تھوڑا تازہ ہو جائے گا قادیان دے مرزیاں نے کیا مولانا ثناء اللہ امرسری دی مقابلے چ مبالے دی شکل چ موت آئی ہے ساڈے مرزے دی مولانا ثناء اللہ امرسری آئے قادیان چوک چ سانو قرآن تے حلف دے پھر مرزا مرنا مبالے دی شکل چ مریا تے حلف دین تو بعد 1 سال زندہ رہ جائے اسی سارے مرزا یہ چھڑ دیاں گے
واہ مولانا ثناء اللہ امرسری، اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما۔ گئے قادیاں، چوک چ سٹیج لایا، قرآن سر تے رکھیا، او قادیاں دے مرزیو تھوڑا مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے، میں اے ویکھو حلف دے رہا، تساں کیا حلف دین تو بعد 1 سال زندہ رہ جائے، میں 5 سال زندہ رہاں گا۔ ساتھی کہنے لگے مولانا انہاں سال کیا تو 5 سال؟ فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا، اج 50 سال دا بھی اعلان کردہ، منو 50 سال بھی کچھ نہیں سی ہونا۔ مولانا عبدالشکور صاحب بیمار ہوئے انہیں شدید، مولانا ثناء اللہ امرسری انڈیا دے ایک ہاسپٹل چ داخل ہوئے، جڑا علاج کر رہا وہ مرزئی ڈاکٹر ہے۔ ساتھیاں نو پتہ لگا، انہوں نے کہا مولانا جڑا علاج کر رہا دوائی دے رہا تھانوں یہ تے مرزئی ہے، تے جے نے زہر دا ٹیکا لا کے مار چھڑیا، مرزا تے زندہ ہے۔ تے مولانا فرمان لگے تھوڑا کی خیال ہے اے تھانوں ایتھوں لے جانا ہے؟ کہنے لگے نا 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 جانا نہیں، یہ مینوں 10 ٹیکے بھی زہر دے لائے نا، میں اس وقت تک نہیں مرنا جب تک مرزے نہیں مرنا، منو نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا۔ اور مولانا ثناء اللہ امرسری مرزے تو بعد 40 سال زندہ رہے، 40 سال، کتنے سال؟ 40 سال زندہ رہے۔ اہل حدیث علماء دی محنت، جدوں اے نپاک پودا پیدا ہویا ہے وہ دے فرنٹ دے مورچیاں دے اندر اگر لڑے نے تے اہل حدیث علماء لڑے نے، اور اج دے دور چ بھی 100 تو اتے جلداں مولانا عبداللہ گرداسپوری رحمہ اللہ دے بیٹے نے لکھ دتیاں تحریک ختم نبوت دے حوالے نہ، سب تو زیادہ کتاب اہل حدیث علماء نے لکھی ہے، یہ اللہ دا شکر ہے۔ اور سب تو زیادہ الحمدللہ ختم نبوت دے پہرے دار کون نے؟ اہل حدیث نے۔ محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، پھر کہہ دیو جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، جتھے رات معراج سرکار پہنچی، 7 فلکاں نو چیر جا پار پہنچی، مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں، اور داوی ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ عمل دی توفیق دے، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بیٹھ جو بھی بیٹھ جو، اللہ متقین والصلاة والسلام علی عباد مسلم، اللہم صلی اللہ۔ بھئی میرا اپنا چینل ہے پسروری افیشل دے حوالے نا، سارے ساتھی سن لو، میڈیا والے بھی سن لینے، انہوں فالو کرنا ہے، سبسکرائب کرنا ہے اور فالو بھی کرنا ہے اور اگے شیئر بھی کرنا ہے، پسروری افیشل دے حوالے نا سارے ساتھی میری گل سن رہے ہو۔ انشاءاللہ تازہ جمعہ میرا ملے گا اور تقاریر انشاءاللہ، اس تو بعد دروس بھی 5-5 10-10 منٹ دے انشاءاللہ تھوڑا ملن گے۔ سارے ساتھی انہوں فالو کرو بلکہ شیئر بھی کرو، ساتھیاں دوستان امید دسو، اللہ تعالیٰ عمل دی توفیق دے۔ تو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ساڈے انتہائی پیارے محسن بلکہ کلا فردی پوری جماعت بھائی سعود صاحب بڑا ہی پیار کرتے ہیں، اللہ تعالیٰ انہاں دی صحت کافی خراب رہی ہے، انہاں دے بچے نے دسیا اللہ تعالیٰ انہاں نو مکمل کامل صحت کاملہ عاجلہ عطا فرما، اچھی کہو آمین۔ اللہ بھائی سعود صاحب نو صحت و عافیت علی لمبی زندگی عطا فرما۔ مولانا عبدالشکور صاحب انہاں دے دن جن رفقا نے اللہ سب دیاں محنتاں قبول فرما۔
اللہ حکیم عبدالحفیظ صاحب دے بیٹے نو شفا عطا فرما، انہاں دیاں کلی پریشانیاں دور فرما۔ اللہ جتنے دوست احباب دور دراز تو تشریف لے آئے سب دا آنا قبول فرما۔ میرے مولا جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما۔ میرے اللہ سنو سارے نو شرک و بدعات تو بچا کے رکھیں، توحید و سنت دا پیروکار بنا کے رکھیں۔ اللہ میرے والدین جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما۔ اللہ ساڈے حاجی سجاد صاحب نے انہاں دے والد نو والدہ نو اللہ صحت عطا فرما۔ اللہ جنہ جنہ دے بھائی اپنا حاجی راشد صاحب نے انہاں دے بھائی انہاں دی والدہ اور انہاں دے والد دی قبر نو جنت دی کیاری بنا۔ اس طرح جنہ جنہ دے والدین فوت ہو گئے بھائی سعود صاحب اور دیگر رفقا سب دے والدین دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما۔ میرے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما۔ جننے دوست باپ بزرگ بچے ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں نو دنیا آخرت دی ساری نعمتاں والا مال فرما۔ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما۔ جنہ دے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا۔ اللہ ملک پاکستان دی حفاظت فرما، ملک دے دشمناں نو نست و نابود فرما۔ اللہ اس ملک دے اندر امن پیدا فرما۔ اللہ اس ملک دی آرمی دی حفاظت فرما، اس ملک دے اداریاں دی حفاظت فرما۔ اللہ جتنے لوگ ملک دے دشمن نے اندر نے باہر نے اللہ انہاں دا ستیہ ناس کر دے۔ اللہ اس ملک دے چپے چپے دی حفاظت فرما۔ شہداء اہل حدیث دیاں قبراں نو اپنے نور نہ منور فرما۔ میرے اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما۔ اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما۔ اللہ فلسطین دے مسلماناں دی مدد فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔